حیاتی دے اج کل ہاں اس موڑ تے۔ میں حیاتی دے اج کل ہاں اس موڑ تے، میتھے بھاری میرا ہر اک ساہ بن گیا۔ میں محبت توں کنی چھڑائیندا وداں، اے محبت میرے گل دا پھاہ بن گیا۔ میری زندگی دے جتنے اثاثے ہن، حسنین پوجوانے، میری زندگی دے جتنے اثاثے ہن، تیرے راہ تے کھلارن خدا جاندا ہے۔ عیش و عشرت دے جتنے وی سامان ہن، تیرے پیراں توں وارن خدا جاندا ہے۔ ہتھیں ہجراں دے جیہڑے چوائیندا پیاں، بھار جدڑی توں بھارن خدا جاندا ہے۔ تیرے ذہن اچ جداں دا فتور آ گیا، دل دی نگری چوں دکھاں دا راہ بن گیا۔ میں محبت توں کنی چھڑائیندا وداں، اے محبت میرے گل دا پھاہ بن گیا۔ تقسیم ویکھنی بابا منظور، بھئی توں ایں مرضی دا مالک، توں راہنا جو نہیں سکھ لائے ونج وچھوڑے پئے راہن۔ توں ایں مرضی دا مالک، توں راہنا جو نہیں سکھ لائے ونج وچھوڑے پئے راہن دے۔ کدی اسڑ پویوے تاں نظری پوین یا لتھے ہوئے جوڑے پئے راہن دے۔ جنہاں خطاں تے مینوں سجن آکھے، جے بہوں نہیں تاں تھوڑے پئے راہن دے۔ توں اے وعدے وی کیتے تے منصف وی توں، میرا ہر چنگا کم اج گناہ بن گیا۔ میں محبت توں کنی چھڑائیندا وداں، اے محبت میرے گل دا۔ او ہتھاں دا بنھن، او قسماں تے وعدے، او کتھے تے کیہڑے اجاں یاد ہے۔ او ہتھاں دا بنھن، او قسماں تے وعدے، او کتھے تے کیہڑے اجاں یاد ہن۔ او رسن منیون، او ہسن تے کھیڈن، او جھگڑے تے جھیڑے اجاں یاد ہن۔ او چھاواں، او راہواں، او بیڑی، او پتن، او قاصد سنیہڑے اجاں یاد ہن۔ جیہڑا بندہ مڈھوں ساڈی گین اچ ہی نہ۔ جیہڑا بندہ مڈھوں ساڈی گین اچ ہی نہ، اساں آس کے بلایا تے شاہ بن گیا۔ میں محبت توں کنی چھڑائیندا وداں، اے محبت میرے گل دا پھاہ بن گیا۔ موت اپنی میں ہتھاں تے چائی وداں، مینوں ٹیکاں پناہواں دی کوئی لوڑ نہیں۔ موت اپنی میں ہتھاں تے چائی وداں، مینوں ٹیکاں پناہواں دی کوئی لوڑ نہیں۔ جنہاں باہیں تے توں آ کے سمنا ہی نہیں، انہاں بیکار باہواں دی کوئی لوڑ نہیں۔ تیرے باجھوں تاں جیون دا مقصد ہی نہیں، انہاں گنتی دے ساہواں دی کوئی لوڑ نہیں۔ میرا اپنا مقدر ہریا ودا، میں جو سونے نوں پھدیا سواہ بن گیا۔ میں محبت توں کنی چھڑائیندا۔